میرا نور مک گیا سیدہ دے بابا کوئی تجویز پیش کر سیدہ دے اکبر مینو بابا بابا کر کے بلا سن سو جڑے گڑیل جوان اکبر پہلی حقل ماری ہے میرا پترا مویا بابا حسین مٹیاں تے ٹرنا شروع کیتا ہے مورا لبند پیا پڑدا او ماں پیو تھی برباد ویندا ہے جیندا مر پوے پتار ہن ماتم جوانے تے جیندے پتر دی موت تے خرچ ہوئے ہے یوندی شادی دا سامان کیوں ماتم پہ کر دیا شاہ چھکان لگا پھل برچیدہ ہے ہوئے کل مرسلہ حیران ہوئے کر کے رونا لیا ودا ملک الموت او حسین نو آکھے ہے تیرے اکبر دا کوئی شرما کے نہ روے او ماں پیو تھی برباد ویندا ہے جیندا مر پوے پتار جوانے تے جیندے پتر دی موت تے خرچ ہوئے اندی شادی دا سامانے شاہ چھکان لگا پھل برچیدہ جن شرم آوے نہ روے جن دے دل حسین دے اجڑن دا درد ماتم کرے سنی ہائے کر دے جوے آئے شاہ چھکان لگا پھل برچیدہ ہے ہوئے کل مرسلہ حیران سیدہ دے اکبرہ حسین ویکھیا تا دھیدہ خط نظر آیا ہے کوئی ماتم کرنا لا رو رو کے آدھا تیرا ہوں ویلے خط ملے سگرا آگئی انسانی جڈا ہو گئی حوصلہ جڈا ہو گئی رسام تمام ہے کوئی ماتم کرنا لا حسین لکھے ہے سہرا سرخ کالین اتے ہے کتا اکبر ہونا آرام سیدہ دہتروٹ گانے گئے سوال کیا جمیر مقدار جناب سجاد دے کسے بندگی دا مولا توڑے چاچے دا قد بلندائی قبر چھوٹی کیوں میں کر دیو برداشت امام رات رو کے فرمایا جدہ بن بازوان دے میرا چاچا زیر تو لٹھا ہے فرمایا جب تک لبداری ہے مسلمان مرے دے رہنا فرمایا یارا محرم نو میں گلے دے میں نے چاچا لبدانا فرمایا جتنا لبیا میں کبارے دفنایا صدقے دوڑی نسل آباد ہوئے بسم اللہ کرا بس تھا یہ کہ بہن پڑھدا میں صدقے آدھفیاں نہیں لولک فوج دلہ داغازی اکو چوب شبیر دکھا گئی تیوں دی موت علی دیاں دھیاں دیکھ پال وچ ماں اور ماتم کر دی علی دیاں دھیاں چاہ دیا ہے نا دھیر پہ بسم اللہ کرا بسم اللہ کرا اجرکم اللہ اجرکم السیدہ ماں حسین نے توڑا پرسا قبول فرماوے چلو ایک فقیر سید دے لفظ انہاں کیا انج نہ پڑھیا کر
ایک بار 170 میری طرف تبدیل کر کے پڑھے انہاں کہ 9 لاکھ بھامے 9 زمانے ہوئے نا ابا عظیم تو نہ ہلا دا جڑا انہاں دا عقیدہ ایک فقیر سید دی گل پڑھا لگا انہاں کہ نا کل کائنات تو لیندا غازی کچھ مشبیر دکھا گئی تے یوں دی موت علی دیا دھیاں دے کے بال وچ ماں صدقے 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 آباد رہے آباد رہے آدھفیاں دی 32 سال دی کل محنت وہ بس یوں ویلے مل پا گئی کدا جدہ سین رکیا تو پہلے یوں دی لاش تے زینب آدھی آئی آدھی جاگ میری چادر لہ گئی ہے میں صدقے ہو جاما بازو کلم ہو گئے مشکی تیر لگ گیا میں نو ممبر دی قسم ہے جویں مشکی جو پانی لڑدا گیا ہے غازی لال لال مکدا گیا ہے ایک بے غیرت نے ایو جتیر مارا ہے جڑا غازی شہنشاہ دی سجی آنکھچ لگا میں نو انصاف دنال لسو جڑے عزادار مجلس چاہو جڑے سواریاں تے سوار ہو کیا ہے بندہ موٹر سیکل تے سوار ہوئے آنکھ دے وچ ریت چلی جاوے ظفر جا جی بندہ سواری رکھیں ہے ہاتھ دنال ریت ذرہ کٹھیں ہے میں نو علم ابا دی قسم ہے جڑا غازی دی آنکھچ تیر لگا ہے بازو نال کوئی نہ ہے ابا تیر نو کٹنا سے گھوڑے دیگر دل نال کئی لے سار نو سجے جھڑکا دے دینا کئی لے کھپے جھڑکا دے دینا یا ڈاگا دی دیا کہ جو تیر نہیں نکلیا عباس رکھا بچو پھیر کٹھینا اجازانو اندوی تیر پایا یا ایک بغیر آتا جندے ہاتھ جو وزنی گردہ عمر ابن سعادت ماریو زینب دمانے ظالمہ دماریو علی دیا دھیاں دمان صدقے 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 اجرکم اللہ ایڈے دور نال اپا دے سارے جگرد لگے غازی دین دے سمل نہیں سکے گھوڑے دی دین دے کئی لے سجے ڈولویں دل کئی لے کھپے ڈولویں دل عباس مولا نے اپنی وفادار سواری ناو لے گل کی دیئے سیدہ دے گھوڑا ہونا پھیمے نہ گھنواج سیدہ دے غریبہ دیا سائی پانی پانی بچے کوئی نہیں سوار بازوان دی ٹیک دلان دل میرے بازو ان کوئی نہ بھرا بھرا دی کمر دا زور ہوں دے سامنے ٹیک ٹپے تے کھڑے زہرا دلال سیدہ دے میں اوکھلا سامنو بھرا اوکھلا دا نویکھے سیدہ دے جتنا جلدی ہو سکدئی منو حجوم آلے پاسے وجلہ عباس والا دی وفادار سواری حجوم دو رخ بدلیا ہے امام ہوندہ ہے براد ارادہ سمجھے زہرہ دلال ڈبے تے چھڑ پہ بیندیو ہے برادو صد مار کیا دے رک وجی عباس دچدانی میں کورا ہے اکبر دیبار تھی گئی مگا سارت ماتاب صدقے صدقے بھلو میں